جدوں کہیا نا مسلماناں دے گرو نیں، آہندے، ابا گرو تے ساڈے وی ہے نیں، ایہہ کڈے سوہنے نیں۔ او کوئی مثل نہ جانی دی۔ نہیں، تھکے، ٹائم we تھوڑا اے۔ کوئی مثل نہ جانی دی، قسماں رب چاوے، او جیہدی چڑھدی جوانی دی۔ کوئی مثل نہ ڈھولن دی، کوئی مثل نہ ڈھولن دی۔ چپ کر مہر علی، ایتھے جا نہیں بولن دی۔ ہتھ گورے گورے نیں، طغیٰ دا سرمہ اے، ماہ زاغ دے ڈورے نیں۔ تے گل موتیاں دی گانی آں، نالے ساڈا پیر لگدا اے، نالے دل دا جانی آں۔ جیہدا کوئی پیر اے، اوہ تے سبحان اللہ کہو نا یار۔ ہتھ جوڑا پکھیاں دا اے، نالے ساڈا پیر لگدا اے، نالے چانن اکھیاں دا۔ تے کوئی ساوے ون ماہیا، وچھڑے مل پیندے، چل پاک پتن ماہیا۔ او جو فرید کا نوکر ہے، سبحان اللہ تو کہو نا یارا۔ چلو بس آ جاؤ، میں یہ دو چار جملے رہ گئے، عرض کروں پھر آپ سے اجازت لوں۔ نتیجہ دے رہا ہوں ساری گفتگو کا۔ ابا، ایہدا نام کی اے؟ آکھیا، پتر، نام اے لال حسین۔ نام کی اے؟ لال۔ ہولی بول دیو، لال۔ لال۔ حضرات وی بولو ذرا، لال۔ جیوندے وسدے رہو، لال۔ اچھا، بس سنیے گا، بس آخری جملہ عرض کروں، اجازت لوں۔ لال حسین، کہا نا بیٹا نام ہے لال حسین، بسم اللہ۔ گھر جا کے بٹھا کے کہا، او مادو، او بیٹا، اب اس دربار نہیں جانا۔ آہندے، ابا جی، روز نہیں پر کدی کدی۔ آکھیا، کھڑا ہو جا۔ اندر بند کر کے لاک کیا، کھانا پینا، روٹی، کپڑا بند۔ اندر سے آواز آتی ہے، لال حسین، لال حسین، لال حسین، لال حسین، لال حسین، لال حسین، لال حسین۔ کتھے بیٹھے نیں سیداں دے نوکر؟ جیہڑے سیداں دے نوکر نیں، فیر کہیا جے سبحان اللہ۔ ہم ہیں گدا رسول کے، آلِ رسول کے، ہاں، ہم ہیں گدا رسول کے، آلِ رسول کے، مولا علی کے، حضرت زہرا بتول کے۔ مل جائیں چار ذرے تو آنکھوں میں ڈال لوں، میرے حسین آپ کے قدموں کے دھول کے۔ منبر بنا رسول کا عرشِ بریں مگر، شبیر کی نشست ہے کاندھے رسول کے۔ بس آ جاؤ، اب وقت ختم ہو گیا۔ لال حسین، ایک دن آواز آئی لال حسین، دو دن آواز آئی لال، تیسرے دن آواز نہیں آئی۔ دروازہ کھولا تے مادو زمین تے پیا اے۔ نبض تے ہتھ لایا، نبض بند۔ سارے ہندو اکٹھے ہو گئے۔ آکھیا، چکو ایہنوں ساڑیے، مر گیا۔ ہن جدوں ساڑنا سی تے لنگھنا بابے دے بوہے دے اگوں سی تے بابا جی دی نظر پے گئی۔ میں اگے عرض کیتی، دعا کرو نظر پے جائے۔ بس آخری جملہ جے۔ بابا جی آواز ماردے نیں، ٹھہرو! ڈر گئے، گھبرا گئے۔ فرماندے نیں، کون اے؟ ایہدا پیو اگے ہو کے آہندا، اوہی اے۔ آپ فرماندے نیں، ساڈا مادو؟ ساڈا ہووے تے ساڈے چ کتھے لکھیا؟ او چھڈ، ٹھہرو یار، مریا اے، مریا ای دے چھڈو۔ ایہدے پیو نے آکھیا، یار مریا ویسے بابے دے عشق چ اے، تے چلو جے تہانوں اعتراض نہ ہووے۔ اوہنے کہیا، ہاں دے چھڈو، دب چھڈے گا، اسی ساڑ چھڈنا اے۔ رکھ لو جی بابا جی۔ لال حسین فرماندے نیں، ذرا اندر لیاؤ نا۔ جدوں مادو دی لاش اندر آئی اے نا، لال حسین مادو ول ویکھی جا رہے نیں، تکی جا رہے نیں۔ اک مرید پچھدا اے، بابا جی ایہدے ول کی ویہندے او؟ اوہ فرمایا، چپ کرو، ساڈے ول بڑا ویہندا سی۔ لو جی اجازت، انشاءاللہ پھر آئے تو تقریر کریں گے، آج تقریر نہیں کر سکا۔ جدوں کہیا نا لے لو، آپ فرماندے نیں، گل سنو اے، رکھ لاں؟ ایہدا پیو قریب آ گیا، فرماندے نیں، سن۔ لال حسین فرماندے نیں، او سن اوئے۔ جی۔ اے رکھ لاں؟ آہندا، رکھ لو۔ آپ فرماندے نیں، میں دوجی واری پچھن لگا ہوں، رکھ لاں؟ آہندا، رکھ لو۔ آپ فرماندے نیں، میں تیجی واری پچھن لگا تے تیجی واری آخری ہوندی اے، اے میں رکھ لاں؟ ایہدے منہوں نکلیا، رکھ لو۔ لال حسین اپنا سجا ہتھ اٹھا کے مادو دے سینے تے رکھ کے فرماندے نیں، اوئے مادو، جے لال حسین دا ایں تے اٹھ پے۔ جدوں اللہ ملدا، ایہناں فقیراں چوں ملدا۔ جدوں اللہ، رب رب کردے بڈھڑے ہو گئے ملاں پنڈت سارے۔ رب دا کھوج کھرا نہ لبھیا، سجدے کر کر ہارے۔ رب تے تیرے اندر وسدا ہے، وچ قرآن سپارے۔ بلھے شاہ رب اوہنوں ملسی جیہڑا حسین توں تن من وارے۔ وَيَوْمَ نَبْعَثُ فِي كُلِّ أُمَّةٍ شَهِيدًا عَلَيْهِم مِّنْ أَنفُسِهِمْ وَجِئْنَا بِكَ شَهِيدًا عَلَىٰ هَٰؤُلَاءِ۔ میں انشاءاللہ پھر بیٹھا تو تفصیلی باتیں کریں گے۔ وما علینا الا البلاغ المبین۔ بسم اللہ۔ الحمدللہ۔ قبلہ مخدوم ثانی سرکار کا بیان سنا ہے تے جتنا کو عقیدہ جوان ہویا، اتنی محبت نال آکھو نا سبحان اللہ۔ جہلم تک آواز جائے، جیہڑا کمینہ کہندا بابے شے ای کوئی نہیں، اوہناں نوں پتہ لگے، اجے تے مکمل قرآن نہیں، چند آیات پڑھیاں نیں تے ثابت کیتا ہے بابے بڑی شے نیں۔ سبحان اللہ جی۔ قبلہ جناب دا بہت شکریہ، اللہ پاک آپ دے نطق آواز مزید برکتاں عطا فرمائے۔ میں جلدی نال، چار نعت خواں نیں جی، 3-3 منٹ ونڈ لینے آپس، پنجواں میں۔ سبحان اللہ بولو جی۔ میں جناب سید الماس حیدر شاہ صاحب گیلانی پتوکی توں، سید الماس حیدر شاہ صاحب گیلانی پتوکی شریف توں ساڈے شاہ صاحب، گزارش کراں گا کہ اوہ اپنی حاضری پیش کرن گے جناب۔ سبحان اللہ، تشریف لے جاؤ گے۔ اس طرح کر لو۔ چلو، باقی افطاری توں بعد، ایہہ بہہ گئی قوم افطاری توں بعد، توبہ۔ چلو، اسی فیر تسی ہی آوے۔ چلو، پڑھو جی فیر ختم شریف۔ اللہ وارث ہے جی فیر ساڈا۔ حضرات، باقی انشاءاللہ افطاری توں بعد۔